السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آؤ تہانوں لے چلیے امیر المجاہدین حضرت علامہ خادم رضوی رحمۃ اللہ تعالیٰ علیہ دی مزار تے۔ آپاں گلی دے مڑ پئے آں تے ذرا تہانوں اک دوبارہ ویو دینے اور مسجد دا مین گیٹ ہے وے، جامع مسجد رحمت للعالمین۔ ایہہ باہر وی ٹوٹیاں نیں تے اندر وی ٹوٹیاں نیں۔ سامنے اساں اپنا موٹر سائیکل کھڑے کیتی، میں تے میرے بیٹے ابوبکر نے، اور اسی موٹر سائیکل جدوں کھڑی کیتی ہے تے جناب عالی، ایہہ سب توں پہلے تے جتی جمع کرائی اپنی دوواں دی، بالکل فری، کوئی پیسے نہیں جتی جمع کران دے۔ اس توں بعد بابا جی دے مزار دے اندر تشریف لے گئے اسی دوویں پیو پتر، تے سلام پیش کیتا ہے، جو کوئی پڑھنا پڑھانا سانوں آندا سی پڑھیا۔ تے بیٹے دے نال اک چھوٹی جیہی ویڈیو بنائی۔ کہندا، "یار ابو جی، آپاں نا میٹرو ٹرین جیہڑی ایندا جھوٹا نہیں لیا۔" تے میں کہیا، "چل پتر، آپاں اج آئے تے ہوئے آں، بابے نوں سلام کر لیا اللہ کیتا، تے ہن آپاں میٹرو ٹرین دا جھوٹا وی لینے آں۔" ایہہ اتے میٹرو ٹرین ہے، ایہہ اسی بابا جی دے مزار توں یتیم خانے چونک ول نوں جاندے پئے آں۔ ایہہ جناب عالی سٹیشن آ گیا، اسی سٹیشن توں چڑھن لگے آں۔ پہلے مینوں بیٹا کہندا، "پاپا جی، آہ جیہڑیاں نا پوڑیاں نیں۔" میں کہیا، "نہیں یار، اوہ تے سوہنیاں بڑیاں اوتھے اوہ VIP پوڑیاں نیں۔" فیر لبھدے لبھاندے آخرکار اسی پوڑیاں تے پہنچ گئے۔ لو سوہنیو، ایہہ اتے ویکھو ٹرین گزر رہی اے اور اسی ایہدے الیکٹرک پوڑیاں جیہڑیاں اوہدے پہنچ گئے آں۔ اک سائیڈ تے ویسے پوڑیاں نیں اپنا عام، تے دوجی سائیڈ تے جناب عالی اوہ کی کہندے نیں، بتی والی پوڑیاں۔ اوہ ابوبکر اگے اگے اے تے میں پچھے پچھے آں۔ اپنا پوڑیاں تے چل رہیاں نیں، ایس ویکھو نا نال نال۔ کیا بات ہے، بڑی بتی خرچ ہوندی ہونی بھائی جی ایتھے وی۔ ایہہ کڈی وڈی موٹر لائی ہونی ایہناں پوڑیاں تے، جیہڑا ایڈا لوڈ کھچدی رہندی سارا 24 گھنٹے، میرا خیال ہے۔ آخرکار جناب عالی اسی اتے پہنچے۔ اساں اپنی میڈم نوں پچھیا، "جی ٹکٹ کتھے لینی ہے؟" اوہناں سانوں دسیا، "جی اوہ فلانی جگہ ٹکٹ آ بنیا۔" ایہہ جناب عالی اوہ روڈ جیہڑا سی کراس ہو رہیا، ایتھے ٹریفک لنگھدی، اتے اسی میٹرو ٹرین دا جیہڑا سٹیشن ہے اوہدے اتے گئے آں۔ اوتھوں ٹکٹ لیواں گے۔ سامنے ایتھے سانوں اوہناں منع کرتا جی ویڈیو نہیں بنانی۔ میں کہیا، "چلو ٹھیک ہے، نہیں بناندے، تاں تہاڈے نال ساڈی کاہدی لڑائی، اسی کوئی ہور بنا لاں گے بہہ کے۔" ایتھوں ٹوکن لیا، ٹوکن لے کے جناب عالی اسی انٹری کرن لگے آں جناب۔ ابوبکر اگے تے میں پچھے واں۔ ہن سانوں پتہ نہیں سی جانا کیہڑے پاسے نیں۔ خیر، اسی فیر پوڑیاں سانوں نظر آئیاں نیں وی بتی والی پوڑیاں سی، فیر چڑھے بتی والی پوڑیاں تے۔ چلو ہور نہیں تے بتی والی پوڑیاں تے جھوٹے تے لئیے نا یار۔ آخرکار جناب عالی اسی اتے آئے تے سانوں پتہ لگا جناب، آہ جی ریلوے ٹریک آ گیا۔ ریلوے سٹیشن تے جدوں اپڑے تے ویکھیا یار وی ٹرین دے تھلے سڑک کیہڑی پائی نیں، اوہی لائناں وچھائیاں نیں جناب۔ کوئی منٹ دو انتظار کرن توں بعد ٹرین آ گئی۔ ایہہ جی تہانوں ٹرین آندی وکھاؤنے آں، ایہہ ساڈے سامنے آ کے ٹرین رک گئی۔ جناب عالی پہلے جیہڑے سواریاں اترنیاں سن، اوہناں نوں اترن دتا تے فیر با ادب مہذب قوم دی طرح خود سوار ہوئے۔ میں تے ابوبکر جناب ٹرین چ سوار ہو گئے آں۔ ٹرین چ رش کافی سی تے میں پچھیا وی کیہڑی ٹرین ہے؟ کہندا ٹرین خالی۔ میں کہیا جی میٹرو ٹرین۔ آخرکار ٹرین دے وچ سوار ہو گئے تے اللہ بھلا کرے، ٹرین چلن لگی ہنے۔ لو جناب، ٹرین چل پئی۔ ٹرین ماشاءاللہ بڑی سپیڈ نال ٹردی ہے۔ ایہہ سٹیشن توں ختم ہو گیا۔ اگوں جناب عالی لوکاں دی چھتاں نظر آن ڈیاں نیں تہاڈے سامنے، ویکھو۔ ایتھے دوستاں اگے گزارش کردا چلاں گا، جیہڑے دوست چینل تے نویں آئے نیں، چینل نوں لائک we کرو تے سبسکرائب وی کر لیا کرو۔ ٹرین رک گئی جناب عالی، ایہہ ٹرین دا بوہا کھلیا اور اسی ٹرین توں باہر۔ ایتھے کھلوتے سی تے اک ٹرین دوجی سائیڈ توں آئی سی تے اوہ جناب عالی لنگھدی پئی سی۔ میں کہیا چلو ایہدی ویڈیو بنا لئیے نال۔ ایہہ اوہدے پچھلی سائیڈ توں ویڈیو بنائی، اوہ جاندی پئی جی۔ لو جی، واپسی دی تیاری کر لئی تے ٹرین تے فیر بہہ گئے۔ تے میں ویہندے سی پئے کہ ٹرین کنی سپیڈ نال چلدی ہے اور ٹرین چل پئی۔ ٹھیک ٹھاک سپیڈ ہے ٹرین دی جناب۔ ایہہ جیہڑی دوجی سائیڈ ٹرین آ رہی، اوہدا ٹریک ہے۔ تے ایویں تے ایہہ سٹیشن ختم ہو گیا۔ اگوں ٹرین دیاں پٹڑیاں جیہڑی ہوندی، چنگاں چنگاں جو وی ہے۔ ماشاءاللہ جی، زبردست، بڑا ہی اعلیٰ کم، مزیدار ماحول سی یار۔ سفر انج منٹاں سکنٹاں چ مکدا ہے، کیونکہ اتے چھت تے جناب عالی کلی کلی سدھی سدھی ٹرین جاندی ہے، نہ کوئی ٹیں ٹیں تے نہ کوئی پاں پاں۔ درود و سلام پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک وصحبک یا نبی اللہ۔ اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وبارک وسلم۔ ایتھے اک ہور ٹرین کھلوتی سی ساڈے آن توں پہلاں جناب عالی، نال اوہنوں وی تھوڑا جیہا کیمرے نے کیچ کر لیا۔ اور آخر کار اسی ٹرین توں باہر۔ یار، اک زیادتی ہے، لہن واسطے نا، چڑھن واسطے نا پوڑیاں دوجیاں بنائیاں تے لہن واسطے جناب عالی انج نہیں۔ یار، اترن واسطے وی تے دوجیاں بناونیاں سن نا۔ ایتھوں باہر نکلے ریلوے سٹیشن توں، ایہناں دے ٹرین توں۔ تے ایہہ اونٹ نوں پتہ نہیں کی پئے کردے سن، تے بعد چ پتہ لگا ایہہ کولو تیار ہوندا پیا سی، کولو دے نال تیل کڈھنا۔ اوہ اک دفعہ عجیب جیہا لگا، میں کہیا چلو یار، ایہنوں نال ویڈیو وچ پا لویے۔ تے ایتھے تہاڈے دوستاں کول اجازت چاہواں گا۔ ہسدے وسدے رہو ماشاءاللہ۔ تے گڈ، گریٹ، سب دوستاں دا شکریہ جنہاں ویڈیو ویکھ کمنٹ وی کیتا تے ویڈیو لائک اور شیئر وی کیتا۔ اللہ تعالیٰ تہاڈا اور میرا سب دا حامی ناصر ہووے۔ اللہ دا تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔